انسان کا جسم کیا ہے جس پہ نازاں ہے جہاں، ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان، خون کا ہے اس میں گارا اور اینٹیں ہیں ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسماں، موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر بکھر جائے گی۔ حضرات ذی وقار، معزز دوستو، بزرگوں، نوجوان بھائیوں، قابل قدر معززات اسلامی ماؤں اور بہنوں، رمضان المبارک دا اج تیسرا جمعہ اللہ دی خاص توفیق نال ساڈی زندگی چ اللہ نے میسر فرمایا ہے۔ 20واں روزہ یعنی 2 عشرے اج مکمل ہو رہے نے، آخری 1 عشرہ باقی ہے۔ کوشش کے فرماؤ کہ اپنے مالک ارض و سما دے نال میں تے تسی اپنے تعلق نو استوار کر لئیے، کیونکہ اے دنیا دی زندگی بالآخر ادا اختتام ہو کے رہے گا۔ اس دنیا جہان رنگ بوجھو، کوئی فرد و بشر ایسا نہیں کہ جدے واسطے اللہ ذوالجلال والاکرام نے موت دا فیصلہ نہ فرمایا ہوئے۔ جدو ہر حال دے اندر مر جانا ہے اور اس مالک دی عدالت دے سامنے پیش ہونا ہے، جتھے نہ کوئی ساڈا وکیل ہوئے گا نہ کوئی ضمانتی ہوئے گا، او دے سامنے کوئی وکیل کوئی دلیل نہیں چل سکے گی۔ جھوٹ دے فیصلہ ہو جائے یہ ممکن ہی نہیں، فیصلہ کسوٹی تے ہوئے گا، معیار تے ہوئے گا۔ بارک اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ اللہ دے سامنے کھڑا ہوئے گا، لیسا بینہ و بینہ ترجمان، اللہ اور بندے دے درمیان جو ترجمان کوئی مترجم نہیں ہوئے گا۔ جو انسان کہہ رہے ہیں رحمان سمجھ رہے ہیں، جو رحمان فرما رہے ہیں انسان سمجھے گا۔ ہر حال چوتھے جا کے رہنا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو اج بڑی محبت دے نال سماعت فرمانا اور دعا فرمانا، قرآن دی برکت دے نال اللہ میرے اور تواڈے دلاں دی اندھیر نگری نو منور تے معطر فرما دے۔ پروانیوں قرآن دیو، آخرت دی فکر کیا ہے؟ دنیا دی زندگی ایک کیا ہے؟ ایک دھوکھے دا سامان ہے، چند روز دی زندگی ہے۔ اصل زندگی، اصل کامیابی وہ آخرت دی کامیابی ہے۔ تے لکھیا کتے؟ آئیے ذرا قرآن پاک نو سنو۔ فرمایا میرے رحمان نے، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا
فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ دنیا دی زندگی جڑی کل نفس ذائقۃ الموت ہر زیرو تے موت دا سنہا گرن ہر زیرو تے موت دا پیغام گرن کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ یوم القیامت تے قیامت دے دن توانوں تواڈے اعمال دا پورا پورا بدلہ دیتا جائے گا اللہ فرماندے نے فمن زحزح عن النار او یار کامیابی دا پیمانہ رب بیان فرما رہے ہیں کامیاب کیڑا انسان ہے اسی سمجھنے ہیں اونچی اونچی بنا لئیے اسی کامیاب ہو گیا میں گڈی خرید لئی تے میں کامیاب ہو گیا میں جناب بزنس کر لیا تے کامیاب ہو گیا میں پیوتا بینک بیلنس بنا لیا تے میں کامیاب ہو گیا اللہ فرماندے نے او بندیو اے دا نام کامیابی نہیں جے اے تے دنیا دا دھوکا تے دنیا دا ساز و سامان انہاں چیزاں تے ایتھے ہی رہ جانا نال تیرے کسے شہر نے نہیں جانا اللہ سونیا پھر تسی ارشاد فرماؤ کامیابی کے دا نام ہے اللہ فرماندے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جیڑا جہنم تو بچا کے رب دے جنت وچ داخل کر دیتا گیا اے بندہ کامیاب ہے اے شخص کامیاب ہے اللہ پھر دنیا دے انے سارے چھڑے انہاں دا کی مطلب ہے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ دنیا دے دھوکے دا سامان آئیے ذرا قرآن دا ایک اگلا مقام ہے اللہ فرماندے نے اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ محبوب سونیا اساں تواڈے تو پہلے بھی نا جننے انسان اس زمین تے آئے نے کسے واسطے ہمیشہ دی زندگی نہیں بنائی ایک ٹائم آیا سارے اپنی ساواں پوریاں کر کے چلے گیا نے آدم آئے نے زندگی گزار کے چلے گیا نے جناب نوح آئے نے زندگی بسر کر کے چلے گیا نے یحییٰ آئے نے زندگی گزار کے چلے گیا نے زکریا آئے نے چلے گیا نے جناب ہود لوط اللہ دے پیغمبر آندے گیا نے اپنا اپنا وقت بتا کے جاندے گیا نے حضرت جناب یوسف جیسے حسین آئے تھے وہ بھی چلے گیا موسیٰ کلیم اللہ آئے تھے وہ بھی چلے گیا عیسیٰ روح اللہ آئے تھے وہ بھی چلے گیا اللہ کے جگہ دے پیر اس کائنات دے سردار پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم بھی آئے نے، آپ اس دنیا نو چھڑ کر کے چلے گئے نے، اور کسے نو ہمیشگی اس دنیا اندر پکا کوئی نہیں۔ اگر اس دنیا اندر پکا ہوندی امام آدم محمد پھر کدی بھی محمد صلی اللہ علیہ وسلم دنیا چھڑ کر کے نہ جاندے۔ اتنے آمینہ دا لال نہیں رہا، یوسف جیسا صاحب جمال نہیں رہا، تے میں تے تم ہی نہیں رہ سکتے۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ادھر رب دا قرآن اعلان فرما رہے ہیں اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ فرمایا تسی جس مقام تے بھی ہوو گے، جس جگہ تے بھی چھپ جاؤ گے، موت تہاڈا پیچھا کر کے رہے گی، موت ہر حال وچ آ کے رہے گی، موت دے کولوں مفر کوئی نہیں۔ بھاویں تسی بڑے بڑے محلات امیر فرما لو، موت اتھے بھی آ کے رہے گا۔ لو کنتم فی بروج مشیدہ، بھاویں بلڈنگاں بنا لو، کوٹھیاں بنا لو، اللہ ذوالجلال دی قسم موت کولوں مفر نہیں جے۔ اتھے اللہ دے بڑے بڑے پیارے رب دے نبی نہیں رہنے۔ آئیے ذرا میں ایک دو نبیاں نہ تہاڈی ملاقات کراواں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، اللہ فرماندے نے ہم کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نو سامنے بٹھایا، انہاں نال واز و نصیحت کر رہے ہیں تے رب دا قرآن آندا ہے اذ حضر یعقوب الموت، جدوں یعقوب پیغمبر تے موت آئی ہے، پتہ لگیا قرآن نبیاں دی موت دی گل کردا ہے، نبیاں دی موت دا تذکرہ اللہ دا قرآن کردہ ہے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے آقا علیہ السلام نو بھی رب اعلان فرما رہے ہیں، فرمایا انکا میتون وانہم میتون۔ سونیا محبوبہ ایک ٹائم آنا ہے تساں بھی دنیا دی زندگی نو چھڑ کر کے چلے جانا ہے۔ یہ جڑے خوشیاں منا رہے ہیں نا کہ آپ پہ موت آئے گی تے محمد علیہ السلام دا کم تمام ہو جائے گا، کوئی ایدہ نام لیوا باقی نہیں رہ جائے گا۔ سونیا انہاں نو دس دیو، ارشاد فرما دیو، اور جے میں نہیں رہنا تے تساں بھی رہ سکنا، کسے بھی اس دنیا تے بقا نہیں، کسے نے بھی زندہ نہیں رہنا۔ اور ایک ہی وجہ کفار مکہ چو ایک بندہ اید کر کے ایک قبرستان جو گزرن دے ہے تے قبرستان جو ایک سڑی بسیدہ پرانی ہڈی مل گئی ہے تے انہوں لے آ کے نبی پاک دے سامنے تروڑ دا پیا، پور دا پیا، مروڑ دا پیا تے نال میرے آقا نو آندہ میں یحیی العظام وہی رمیم، کیا دیو میں یحیی العظام وہی رمیم۔ اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنا کہ مرن تو بعد دوبارہ زندہ کیتا جانا ہے، سانو اٹھایا جانا ہے۔ تے میں ایک گل پوچھنا چاہنا، میں یحیی العظام وہی رمیم،
اینا پرانیاں بسیدہ ہڈیاں نو پلا کون زندہ کرے گا؟ میں گلاں کرنا اے ویکھتے صحیح نا اے ہڈیاں دا کی حال بن گیا ہے تے کون جڑا انہاں تو دوبارہ انسان بناوے؟ تے میرے آقا تے رب دا قرآن آیا ہے فرمایا محبوب انہاں نو دس دیو قل یحیی الذی انشأہا اول مرۃ جنہیں رب نے پہلی بار انہاں نو بنایا سی وہ کوئی رب دوبارہ زندہ کر کے دکھائے گا وہ رب اپنے سامنے انسان بنا کے کھڑا کرے گا اور جیڑا رب بغیر بنی شے نو نیا سرے تو بنان تے قادر ہے تے بنی ہوئی چیز نو دوبارہ بنانا مشکل ہوندا کوئی مشکل نہیں ہوندا ایک بندے نے نویں سرے تو پکھا بنا لیا ہے ان اے اگر خراب ہو جاندا ہے وہ دے واسطے ٹھیک کرنا انو مشکل نہیں ہے کیونکہ انہیں پہلے بنایا ہے انہیں شروع تو بنایا ہے اور میرے رب نے تے پانی تو انسان بنا دیتا ہے او والذی یصورکم فی الارحام کیف یشاء فرمایا اور رب دی ذات ہے جیڑا تواڈیاں شکلاں ماں دے بطن وچ بناندا ہے تے جویں او دا دل کردا ہے جویں اونوں پیارا لگدا ہے اونجدا بنا دیندا ہے شکل بچے دی پیٹ مائی وچ تے سجے بنا بناوے بن ہاتھ لایا تے بنا اوزاراں وہ کامل کر دکھلاوے رب دیاں مرضیاں نے جڑا ماں دے بدن چ صورتاں بناندا ہے اللہ فرماندے نے والا قد خلقنا الانسان من سلالۃ من طین ثم جعلناہ نطفۃ فی قرار مکین اللہ فرماندے نے میں پانی دے نطفے تو تواڈیاں صورتاں بنائیاں نے لکڑی دے بت لوگ بنا سکدے نے جناب لوہے دے بت بنا سکدے نے پلاسٹک تو شکلاں بنائیاں جا سکدیاں نے پر پانی دی پلیٹ تو انسان بنا سکدا تے کلا عرش والا رب بھی بنا سکدا ہے اس رب تو علاوہ کو پیدا نہیں کر سکدا جیڑا رب بنان تے قادر ہے او تینوں مارن تے بھی قادر ہے مارن تو بعد دوبارہ زندہ کرن تے بھی قادر ہے اس واسطے یقین بنا لے عقیدہ بنا لے کہ مرن تو بعد سانو دوبارہ زندہ کیتا جانا ہے پھر جناب رب دی عدالت جو پیش کیتا جانا ہے اللہ فرماندے نے منہا خلقناکم اے انسان تینوں اس مٹی جو بنایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری رب باندے نے مٹی جو بنایا مٹی جی واپس لے کے جاواں گے اور اسی مٹی جو اسی دوبارہ انسان بنا کے اپنے سامنے کھڑا کر لواں گے اللہ اکبر اللہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور لوگوں موت نو یاد کریا کرو موت نو یاد رکھیا کرو موت لذتاں مٹا دینے والے موت کولوں کوئی مفر نہیں پا سکدا موت دنیا دیاں آسائشاں نو ختم کر دیندی ہے موت پیاریاں کولوں جدا کر دیندی ہے قل یتوفاکم
ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون۔ فرمایا تھانوں ملک الموت فوت کر لے گا۔ ملک الموت کون ہے؟ جس ویلے آ جاندا ہے نا ماپیاں کولوں اولاداں کھو کے لے جاندا ہے، اے آن والا جدوں آ جاندا ہے نا اولاد کولوں والدین چھین کے لے جاندا ہے، اے آن والا جدوں آ جاندا ہے بہناں کولوں ویر کھو کے لے جاندا ہے، ویراں کولوں غمشیر چھین کے لے جاندا ہے۔ اے ملک الموت کون ہے؟ ماپیاں کولوں دودھ پیندے معصوم بچے چھین کے لے جاندا ہے۔ کون ملک الموت جدوں آ جاندا ہے جماعتاں کولوں خطیب کھو کے لے جاندا ہے، مسجداں چوں نمازیاں نو کڈ کے لے جاندا ہے، سہاگناں تے سہاگ اجاڑ کے لے جاندا ہے۔ آئے موت آ جانا ملک الموت کسے دیاں لوڑاں نہیں چویندا، اے کسے دیاں تھوڑا نہیں چویندا، اے نہیں پرواہ کردا اینا بچیاں نو حالے ابو دیاں بڑیاں ضرورتاں نے، اینا معصوم بچیاں نو حالے امی دیاں بڑیاں لوڑاں نے، اے کسے دیاں لوڑاں تھوڑا نہیں ویندا۔ بڑھا باپ دے نوجوان پتراں دے جنازے اٹھانے پہ جاندے نے، باپ نالے پتراں دے جنازے چکدا ہے تے نال آندا او پترا واریاں میریاں سی ٹر تو چلے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے واریاں مقرر کرن والی ساتھ میری ہے، واریاں میں رب لگایا کرنا۔ کدی انج بھی ہو جاندا ہے جنہ بچیاں تے والدین نو بڑیاں لمبیاں لمبیاں آساں ہوندیاں نے، جنہ بچیاں تے بڑیاں بڑیاں امیداں ہوندیاں نے، آ میرا پتر اے کل نو جوان ہو جائے گا، میرے تے بڑھاپا آ جائے گا، اے میرا بیٹا میرے بڑھاپے دا سہارا بن جائے گا، اے میری لاٹھی بن جائے گا، اے میرے بڑھاپے دی لاٹھ بن جائے گا، اے پتر مینوں کما کے کھلائے گا۔ ایک بیٹا بڑھاپے نو بندہ پہنچے ہے، وہ بھی رب ذوالجلال نے واپس بلا لے ہے۔ نہیں موت کسے نو چھوڑ دیجے، چن چن کے گلیاں توڑ دیجے، مکھ پیاریاں ولوں موڑ دیجے، کہو لا الہ الا اللہ۔ اوہ دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، تے ساڈے ہادی نبی کریم کتھے، پڑھ لا الہ الا اللہ۔ موت کسے نو نہیں چھڑیا کر دے۔ بڑھا بابا جوان پتر دی چار بھائی موٹیاں تے چوکھے لے کے جا رہے ہیں، آپ اس پتر نو قبرستان چھڑ کے آ رہے ہیں۔ یارو بچہ جڑا معصوم رب نے عطا فرمایا سی، بابو دے نا محبتاں بڑیاں کردے، شفقتاں بڑیاں کردے، اس پتر دے کپڑیاں تے مٹی نہیں پہن دیندا، باپ بیٹے دا منہ متھا صاف کردے، منہ متھا صاف کر کے چومدا نہیں تھکدا۔ اے مینوں بیٹا رب نے عطا فرما دیتا ہے، لمبیاں آساں لگا کے بہ جاندا ہے، لمبیاں امیداں لگا کے بہ جاندا ہے، ایک ٹائم انجدا بھی آ جاندا ہے، اوہی باپ موت دے ہتھوں مجبور ہو جاندا ہے، اپنے پتر تے آ مٹیاں پان تے مجبور ہو گیا ہے۔ یار جندے کپڑیاں تے مٹی پہنی گوارا نہیں سی کردا، اللہ دی قسم او باپ آپ لوکاں نو آندا یار پراں ہو جاؤ، مینوں میرے پتر دی قبر تے دو بک مٹی دے پا لیندے ہو۔ اے محبتاں دے انداز بدل جاندے نے، موت آ جانا تعلق بدل جاندے نے، ہر مرن والا بھی کی آندا ہوئے گا، یار محبتاں ہی بدل گئیاں نے، کسی کے منہ سے یہ نہ نکلا میرے دفن کے وقت ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں، پتہ نہیں کیا ہو گیا
ہے پل بھر میں زمانے کو یار محبتاں بدل جاندیاں نے جڑیاں بلڈنگاں بنا کے خوش ہو رہے ہیں جڑے بلا دے تعمیر کر کے خوش ہو رہے ہیں یار کروڑاں لگا کے کوٹھیاں بنا رہے ہیں اللہ ذوالجلال دی قسمیں آج موت آ گئی ایک دن تینوں گھر رکھن واسطے تیار کسے نہیں ہونا کوٹھیاں چو باہر کٹ دیں گے جا قبرستانہ دا مسافر بنا دیں گے اللہ اکبر اللہ یہ دنیا دی زندگی یہ دیاں بے وفائیاں بابا جی گل بڑی سنی کر دینے فرمان دینے ہو کے مجبور آخر تختے تے پایا لے اتار لو کپڑے دے آخ سنایا کسے بھی دل وچ رحم نہیں آیا پاڑن پوشاک تھاؤں تھائیں پھر دے کے غسل گل وچ کفنی چاپائیا لے پیرا تیری اے کوئی کمائیا چھاٹ دیتا اج تینوں پہنا تے پائیا کسے بھی ساتھ دیتا نہیں یار کون مریا نہ مردہ جے کون کسے دیاں قبراں جا پیندہ محبتاں بدل جاندیاں نے جنہوں لوگ پہلے چودھری صاحب کہہ کے بلاندے سی ان نام دی بدل گیا نے انہاں نے جلدی کرو میت نو دیر ہو رہی ہے جنازے نو دیر ہو رہی ہے کوئی نہیں آندہ منو علامہ صاحب دا منہ ویکھ لیندے ہو کوئی نہیں آندہ منو خطیب صاحب دا چہرہ تک لیندے ہو اوے خطیب تو علامہ تو چودھری تو وڈیرے تو میت بندیاں جنازہ بندیاں دیر نہیں چ لگ دی یار جنہ مسجد چنا ادھر ویکھیا جے تہاڈا دل نہیں لگدا اوے نوجوانو میرے او بھائیو جنہ مسجد نالو بگانے ہو کے جیون ڈے ہو جنہ مسجداں دیاں شاناں تھانوں چنگیاں نہیں لگدیاں جنہ شاناں تو نفرتاں کردے ہو ایک ویلا انجدہ بھی ہون والا ہے انہا مسجدان دے سپیکران چ تیرا اعلان ہو جائے گا فلان دنیا تو چلا گیا اعلان مسجد دے سپیکران چ ہو رہے ہیں جنہ تو ساری زندگی نفرت کردہ رہے ہیں یار جس مسجد چ تو قدم نہیں سے ٹکاندہ آج اسے مسجد جو تیرے واسطے دعاواں منگیاں جا رہی ہیں خطبات جمعہ چلو پرچیاں لکھ لکھ کے پیچ جنڈیانے فلانے واسطے دعا کر دے ہو اچانک دنیا چھڑ کر کے چلا گیا یار مر کے بھی تے مسیحتے ہونا ہی نا تیری منجی بھی تے مسجد چھونی ہے نا اس تو پہلا آپ مسجد وچ آ جا آپ مسیحتا نہ پیار کر لے آپ نمازی بن جا اس تو پہلے نماز پڑھ لے کہ تیری نماز پڑھی جاوے آپ آ جا کہ تینوں لے آندہ جاوے نیم میری او ماں بہنوں تسی بھی آئیاں جے تے سن لو نا ماں بہن پتہ کی آندی ہے میں نو گرمی بڑی لگ دی ہے میں نہیں پردہ کر سکدے میں نہیں برقع پا سکدے میں ہر ویلے منہ نہیں لویٹ کے رکھ سکدے او میری او ماں تے بہنوں ایک ویلا انجدہان ہے تو اٹھے چہرے نو زبردستی کفن دیاں چادریں چھ بند کر دیتا جانا ہے کفن دیاں چادریں تیرے چہرے تے دے دیتیاں جان گیاں چہرہ ٹھک کے نا قبرستان چ رکھ دیتا جائے گا قبر وچ رکھ کے چہرہ بند کر کے اتے سلیپاں پا دیتیاں جان گیاں اتے قبر دا اندھیرا بھی ہوئے گا کیا تینوں اس گرمی کو لو ڈر نہیں لگدا کیا تینوں قبر دی تنہائی کو لو ڈر نہیں لگدا کیا تینوں قبر دیاں انہاں واشداں کو لو خطرہ نہیں محسوس ہوندا جتے کلی تیری ذات نے ہونا ہے اوہ ایسا تیرا چہرہ چھپایا جائے گا پھر تیری ماں بھی ویکھنا چاہے تے نہیں ویکھ سکدے تیرا ابا بھی چہرے تو نقاب نہیں اتار سکدا نوجوانوں دین نہ پیار پالو اپنی
آخرت دی فکر کر لو میری او بیانو پردے دا پابندی کر لو دین اسلام دے رستے تھے آ جاؤ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ ذوالجلال والاکرام دا قرآن آہریانا قیامت دا دن ہوئے گا رب ذوالجلال دے سامنے پیش کیتا جائے گا اتھے نیکانو نیکیاں دی جزا مل جانی ہے اتھے بریانو اور ندیاں برائیاں دی سزا مل کے رہنی ہے یار نے ختم ہو جانا ہی اس زندگی نے اصل زندگی تے او زندگی ہے ایک 50 نہ صحیح 100 سال جی لیں گا پھر ہمیشہ دی زندگی ہے جن دے بارے قرآن آندا ہے وہ تے ہمیشہ دی زندگی ہے جے جہنم چلا گیا تے جہنم دا پالن بن جائے گا جے رب نے جنتاں عطا فرما دتیاں تے تیریاں قسمتاں دے کے آقا نے قیامت دا دن ہوئے گا تے اعلان ہو جائے گا یار تیری میری زندگی دا نچوڑ تے قبر جو پتہ لگ جائے گا پھر میدان محشر لگ جان یار ذرا کدی نقشہ تے جمایا کر کدی ذہن وچ خیال تے لے آیا کرنا انج رب دے سامنے پیش کر دیتا جائے گا تے رحمان والو اعلان ہو جائے گا وامتاز الیوم ایھا المجرمون رب آکھن کے مجرموں اج علیحدہ ہو جاؤ نیکانو علیحدہ کھڑا کر دیتا جائے گا مجرمہ دیاں الگ صفاں بنا دیتیاں جان گیاں یار تیرا میرا کی بنے گا جے رب مجرمہ دی صف وچ کھلار دیتا اللہم لا تجعلنا منہم وامتاز الیوم ایھا المجرمون تے قرآن دا ایک اگلا مقام سنیا جے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام دو جماعتاں بنا دیں گے ایک نیک بندیاں دی جماعت ہے ایک گناہگار بندیاں دی جماعت ہے ایک اللہ نہ پیار کرنے والے ایک رمضان دی قدر کرنے والے ایک رمضان نہ پیار پانے والے ایک رب دے قرآن نہ محبتاں کرنے والے تے دوسرے جنہاں نو رمضان دی قدر کوئی نہیں جنہاں نو رحمان دی محبت کوئی نہیں تے قرآن نے بڑے مسئلے کھول کے دس دیتے نے اللہ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَىٰ جَهَنَّمَ زُمَرًا حَتَّىٰ إِذَا جَاءُوهَا فُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا أَلَمْ يَأْتِكُمْ رُسُلٌ مِّنكُمْ يَتْلُونَ عَلَيْكُمْ آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا اب بد نصیباں دی ایک جماعت آ گئی ہے اب برے بندیاں دی ایک جماعت آ گئی ہے کافراں نو جہنم ول چلا دیتا جائے گا الا جہنم زمرا گروہ در گروہ بن کے جہنم ول جا رہے ہیں اذا جاؤها فتحت ابوابها یار چل دے آن گے نا جہنم دے دروازے تھے آ جان گے تے جہنم دے دروازے کھل جان گے وقال لهم خزنتها یار او دن دی بے بسی کسے کم نہیں جے ہونی او دن دا رونا کسے کم نہیں ہونا او دن دا پچھتاوا کسے کم نہیں ہونا یار جے رب نے بلا دیتا کون سانو یاد کرے گا جے رب دے مجرم بن گئے اتھے کون سفارشاں کرے گا اللہ میری توبہ آواز آ جائے گے وقال لهم خزنتها ألم يأتكم رسول منکم جڑے جہنم دے دروازیاں تے دروگے کھڑے ہون گے او اینا آن والیاں نو آکھن گے اوے آن والیو
کیا تواڈے کول اللہ دے رسول نہیں سی آئے؟ کیا توانو کسے نے جہنم دی خبر نہیں سی دیتے؟ کیا توانو کسے نے اس گھر تو ڈرایا نہیں سی؟ علم یاتکم رسول منکم۔ اوے نوجوانوں، سیاست وچ پہ کے رمضان نہ برباد کر لے۔ انہاں سیاستداناں نے تینوں کی دینا ہے؟ دن رات سیاست دیاں گلاں، دن رات سیاست دے پوسٹ کرنا ہے۔ یار کدی قرآن بھی پڑھے آئی یا بس فیس بک کی ویندا رہ جانا ہے؟ اینے 20 روزے گزر گئے نے، یار کدی ایک بار بھی ایمانداری نال مینوں دس دے، چل مینوں نہیں اپنے رب نال ہی سوچ لے، ایک بار بھی معافی منگیا کہ کوئی نام 20 رمضان گزر گیا، 20 روزے لنگ گئے نے، ایک بار بھی صدقے دل نال معافی منگیا کہ کوئی نہ، یار کدی پہ کے جہنم کولو پناہ منگیا کہ کوئی نہ، کدی دل لا کے جنت دا سوال کیتا ہے کہ کوئی نہ، یا بس رہ گئیاں تقریراں بھی چسکیاں واسطے، راتاں برباد ہوندیاں جا رہیاں نے، دن برباد کر دے جا رہے ہو۔ آ ویکھ لو ایتھے جدو جہنم دے دروازے تے بد نصیب پہنچن گے، فرشتے اگوں سوال کرن گے، علم یاتکم رسول منکم، کوئی تانوں ڈران والا کیا نہیں سی آیا؟ کسے تانوں اللہ دے رسول دا پیغام نہیں سی سنایا؟ او میاں میں اپنی ذمہ داری ادا کردا پیا، میں رب دا پیغام تینوں دے کے جا رہا ہوں، میں جہنم دا ڈراوا تینوں سنا کے جا رہے ہاں، تو کل قیامت نو اے تے نہیں نہ کہہ سکدا اللہ سانوں تے کسے جہنم تو ڈرایا ہی کوئی نہیں سے۔ اللہ فرماندے نے فرشتے پتہ کی آکھن گے، علم یاتکم رسول منکم یتلون علیکم آیات ربکم، کیا رسولاں نے آ کے تانوں رب دیاں آیتاں نہیں سن سنائیاں؟ کیا تواڈے سامنے اللہ دا قرآن نہیں سی پڑھیا جاندا؟ یار قرآن تو تے میں سننے ہاں، پر ساڈے دلاں تے اثر کیوں نہیں ہوندا؟ کیوں میرا تیرا دل پتھر دا بن گیا ہے؟ وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَٰذَا، فرشتے کہن گے او بدبختو جہنم دے گیٹ تے آ کے رک گئے ہو، کیا تانوں کسے نے ڈرایا نہیں سی؟ اور جھوٹ بھی نہیں بول سکن گے تے آپ مجرم بول کے آکھن گے کالو بلا، کیوں نہیں سانو بڑے ڈران دے رہے، بتیرا مولوی کھپ دے تپ دے رہے، وہ لوگوں کو جہنم بھی ہے جے، اسا دنیا چے نہ دی گل نو نہ منیا، اسا کیا جی مولویاں دی مجبوری ہے، اے نہ سانو ڈران ہے، اے نہ سانو دین سنان ہے۔ آپ آکھن گے اللہ ولیکن حقت کلمۃ العذاب علی الکافرین، اللہ سونے ساڈی بد نصیبی ساڈے تے جہنم دے عذاب واجب ہو چکے نے۔ اللہ میری توبہ، یار اپنی قبر دی فکر کر لے، اپنی آخرت دی فکر کر لے، میں گل تینوں موت دی سنا رہا، موت آ گئی تے موت نے اے نہیں ویکھنا، اے حالے لڑک بندی عمر وچ ہے، اے حالے جوانی دی عمر وچ ہے، موت کوئی احساس نہیں کرنا، موت کہندے نام ہے میرا تے میں جس گھر قدم ٹکاواں، دکھاں درداں دی میں بارش پاواں تے خوشیاں خاک میں لاواں، پل
پل وچ مان توڑا میں سب دے اوے جوانا جوانی تے مان کردا پھرنا رب کولو بیگانہ ہو کے پھرنا ایویں آکڑدا پھرنا ایویں مسجداں کولو دور ہویا پھرنا ایویں آنا جوانی تے ہوندی مستانی ہے اے کیڑا توبہ دی عمر ہے در جوانی توبہ کر دل شیوا ہے پیغمبری وقت پیری گرگ سالم میش ود پرہیزگار اوے جوانی وچ توبہ کرنا تے نبیاں دا شیوا ہے اللہ دے نبی جوانی وچ توبہ کر دینے اوے بڈھے بارے تے آندے نے نا بھیڑیا بھی آندا میں کدے کسے دی بکری نو منہ نہیں لایا آئے ہائے گل سنیا چنا موت پتہ کی آندی پل وچ مان توڑا میں سب دے تے ترس ذرا نہ کھاواں رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے میں لقمہ کر لقمان جیاں تھی میں لقمہ کر لقمان جیاں تھی حکمت مان تروڑا اوے موسیٰ جے پیغمبر میں تو ایک پل مولت پائی تاکل درا آسا چھوڑ بے آسا ہی ٹریا آسا چھوڑ بے آسا ہی ٹریا چیز نہ کوئی اٹھائی شطرنج حیاتی والی دنیا دی زندگی اے شطرنج حیاتی والی تے لگ دی ہے بہت پیاری اوہ کھیڑ گائے نے لکھ ہزاراں تے اڑ گئے تو جانا موسیٰ نبی بھی نہیں رہے حکمتاں دے بادشاہ لقمان بھی نہیں رہے طاقتاں والا رستم بھی نہیں رہا اور بڑے بڑے میدیانا حسن و جمال دے پیکر جنہ دا حسن تک کے آسمان دا چن بھی زرما جاندہ سے سونے سونے تے من مونے سونے سونے تے من مونے ہائے ویکھے آئی بھوک جاوے قبراں دے وچ مٹی کھا گئے اج شکل نہ نظری آوے اور سونیا اے میں زندگی تے مان نہ کریا کر پیسیاں تے مان نہ کریا کر اپنیاں دولتاں تے مان کر کے نہ بیٹھا کر اوے اپنی صحت تے مان کر کے نہ بیٹھا کر موت آ گئی اتنے دولتاں والے فرعون نمرود تے قارون بھی نہیں بچ سکے حکومتاں والا اپنے آپ نوانا ربکم الاعلی کہنے والا فرعون بھی موت کو نہیں بچ سکے آئے گل سنیا جے جدوں چابی عمر دے مک جانی کڑی چل دی رک جانی تیرے کم سارے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے تے نبضاں رہن حکیماں ہاتھ بڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانی اور سنجے محل تے ماڑیاں چھڑنے نے چنڈے وچ اجاڑاں جگڑنے نے دودھ مکھنی پلیوں پلوانا تک
ملکانوں چب سک جانی چاچے تائے تے ماں پیو رون پے سور سال بھی پوتیاں کون پے تے پائی آکھنے آج ساڑے باں بچ گئی پائی آکھن آج ساڑے باں بچ گئی کمر بڑھڑے باپ دی چک جانی اس تے پتہ غور فرمایا جے جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نویخ کے ڈرن لگی روندی دیاں کانچوں ہنج سک جانی اور جڑی مل مل مخمل بل تو کدی سونے چاندی نو لا کے پران سٹ دے آج لیران حال فقیران دے آج لیران حال فقیران دے روندی دیاں اکھاں وچوں ہنج سک جانی تے راوی ریان دے باسیو غور کرے آجے اے جڑے بچیاں نو لاڑ کروندہ ریوں سونے کپڑے لے لے پواندہ ریوں آج بازاراں وچھو رول دینے دئی سک جانی آس مک جانی سمسام نہ موت بشار بائیں او ویکھی لوڑا نہ تتیا مار بائیں بس آ گئی آ گئی آ وچ زندگی مک جانی اور گال سن لے پیاریا ایویں کماں دیاں مجبوریاں پا کے نمازاں نہ چھڈیا کر ایویں جناب دوستاں دیاں محفلاں وچ بیٹھ کے نمازاں برباد نہ کریا کر اپنیاں دکاناں دے چکراں وچ فرضی جماعتاں ضائع نہ کریا کر رمضان دیاں راتاں تے دن برباد نہ کریا کر تے میں جڑی گل سنا رہا نا اللہ ذوالجلال والاکرام تذکرہ فرما رہے نے اے بے نصیب آئے نے تے دوسری جماعت رب دے فرما برداراں دی بھی آ گئی اللہ دے فرما برداراں چ اللہ سانو بھی شامل فرما دے آمین تے کہہ دے ہو یہ بھی آئے نے انہاں دی بھی جماعت بنی ہے سبحان اللہ کڈے خوش قسمت ہون گے انہاں نو جہنم ول چلایا گیا ہے تے انہاں دے بارے رحمان آندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا جنتیاں دی جماعت ٹر پئی ہے بولو جنتیاں دی جماعت ٹر پئی تے کدھر آ گئے نے کدھر چلائے جا رہے فرمایا الی الجنۃ زمرا جنت وال ٹر پئے نے جنت وا ٹر پئے نے نا حتی اذا جاؤہا وفتحت ابوابہا جنت دے دروازے تے پہنچ گئے نے تے فرشتے کھڑے نے استقبال واسطے پروٹوکول واسطے وقال لهم خزنتها سلام علیکم دروازے تے آن گے تے فرشتے سلامیاں پیش کرن گے سبحان اللہ انہاں نو فرشتے ڈانٹن ڈے نے تے اے اجے بوے جی آئے نے تے فرشتے پہلے ہی سلامیاں دین لگ پہنے تے پتہ کہ فرشتے آکھن گے سلام علیکم طبتم فادخلوها خالدین آ گئے ہو نا جنتیوں آ گئے ہو تے سب تو پہلی گل ہے تواڈے تے سلام ہوئے تے دوسری گل ہے تسی ہمیشہ ہی اس جنت وچ رہنا جنت چوں کڈیا جانا
تے پاک بدن دی جنت جڑا وڑدا ہے نا تھوڑی دیر بعد انہوں باہر بھی کڈیا جاندا ہے بلکہ وڑدے نو بھی ڈانگاں پیندیاں نے تے نکلدے نو بھی ڈانگاں پیندیاں نے. اسی انہوں جنت من دے اور جیدہ دروازہ ایس ایچ او کھلائے ڈی سی کھلائے ایو سی اس جنت جانا بھی اسی کیڑی جنت جانا ہے جیدہ دروازہ آمینہ دلال جناب محمد نے کھلون ہے صلی اللہ میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنت دا دروازہ میں کھلاونا ہے جیدہ دروازہ آمینہ دا لال کھلائے اسا او دے جانا ہے نا جنہیں نہیں جانا وہ تے انشاءاللہ نہ آکھے باقیاں تے جانا ہے نا انشاءاللہ. تے گل سنو نا در اللہ دا قرآن کی کہہ رہے ہیں وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ او ساڈیاں گلاں من کے مسجد تے آن والے ہو ساڈے جمعے سن کے نمازاں پڑھن والے ہو رب دا خوف کرن والے ہو ملے گا کی تانوں اے نہیں کہ بس ہمیں گلاں دی حد تک رب دا قرآن ہے جے یقین رکھنا تے میں قرآن جو تینوں سنا دینا جنت دے دروازے چاہن گے تے پہلی گل کرن گے الحمدللہ دنیا دیاں تکلیفاں بھول نہیں جان گیا حاجی صاحب اتھے جا کے جلے جنت دا دروازہ سامنے ہوئے گا اے روزے رکھنا اے بھوکھاں پر پیاسا برداشت کرنا ایک انہاں دی تے بندے نو اونجی یاد ہی بھول جائے گی بندہ تے اتھے رب دے جنت نو ویکھ کے پہلی زبان جو جڑی گل نکلے گی آکھے گا الحمدللہ الذی. اچھا ہن تانوں بھی بولنا پے گا میں بھی روزہ رکھیا اچھی آکھو تساں کو اٹھ پیرا تے نہیں نہ رکھیا اللہ پاک قبول فرمائے سارے دے روزے رکھنے تے پہلی گل کرن گے الحمدللہ الذی صدقنا وعدہ ساریاں تعریفاں اس رب دیاں نے جنہیں اپنا وعدہ آج سچا کر کے بخا دیتا ہے. تے دوسری گل وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ تے رب دا شکریہ کہ جنہیں سانو جنتیاں زمیناں دا وارث بنا دیتا ہے فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. اپنے رب دا شکر ادا کر رہے ہیں کتنا پیارا ہے رب اجر عطا کرنے والا. میں دسیا نیکاں نو نیکی دی جزا ملے گی بریاں نو برائیاں دی سزا ملے گی. اس واسطے یہ گل نہ کریا کر آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ہے اپنی آخرت دی تیاری کر لے میرے بھائیو تے میریو ماں بہنو اپنی آخرت دی تیاری کر لو تے بابیو دوستو بزرگوں تے ساتھیو اپنی اولاداں نو دین تے چلا کے چلے جاؤ وگرنہ ہوندا کی ہے انہاں اولاداں نو بے دین چھڑ کے چلا جائے گا تو قبراں چ پے رہنا تے تیرے واسطے دعاواں دا سلسلہ مک جانا ہے. جے نیک اولاد چھڑ کے دنیا تو چلا جائے گا تو قبر چ پیا ہوئے گا تے تیری اولاد رب دے سامنے ہاتھ چوک کے دعا کرے گے رب رحمہما کما ربیانی صغیرا. نیک
اولاد تیرے واسطے دعا کرے گے. اللہ اکبر. اللہ آئیے نا غور فرمانا, مینو اللہ والیاں دی گل یاد آ گئی ہے نا. آفت عبد المنان وزیر آبادی رحمت اللہ تعالی علیہ, اللہ دا ولی محدث زمانے, پیدا ہویا تے اکھاں تو نبی نے, باپ نے سمجھیا پتر نبی نے کسے کم دا نہیں ہے تے اینو کسے مدرسے چ داخل کرا دینے آ. او کوئی جڑیاں سوچاں ساڈیاں نے, اے منڈا صحیح نہیں پڑھدا اینو مدرسے چھڈ کے آ جاؤ. آ میرا پتر بڑا لائق فائق ہے, ماں دیے میں ڈاکٹر بنانا ہے, میں اینو جناب اینو انجینئر بنانا ہے, اینو میں پائلٹ بنانا ہے. اور جڑا کسے کم دا نہیں ہے انہوں آنے مدرسے چھڈ آنا ہے. پر ویکھ لے جندہ کوئی نہیں ہوندا او دارش والا رب بن جاندا ہے. حافظ عبد المنان دا باپ جا کے مسجد چھڈ کے آ گیا. بیٹے نو رب نے اکھاں عطا کوئی نہیں کیتیاں, لیکن حافظ بڑا ہے. بیٹے نے قرآن پاک نو حفظ کر لیا, پتر نے بخاری شریف حفظ کر لے, عبد المنان نے صحیح مسلم حفظ کر لئے, نسائی حفظ کر لئے, ابن ماجہ جامع ترمذی سنن ابی داؤد حدیث دیاں کتاباں نو حفظ کر لیا. اکھاں تو نبی نے اللہ نے محدث زمان بنا دیتا ہے, اللہ نے اپنے دین دا بہت بڑا دائی بنا لیا ہے, مبلغ بنا لیا, نبی دی حدیث دا خادم بنا لیا ہے. اے کوئی باپ فوت ہو گیا تے جنت رب نے عطا کیتی ہے, خواب وچ کسے نو ملیا, آندا میرے بیٹے عبد المنان دی وجہ تو اللہ نے مینوں جنت بھی عطا فرمائی ہے. جنت وچ رب نے میرے درجات وی بلند کیتے نے. میرا پتر قرآن حدیث پڑھدا پڑھاندا ہے, رب درجے جنت وچ میرے اونچے کر چھڑدا. نبی پاک نے فرمایا بندے نو پتہ بھی نہیں ہوئے گا, بندہ کہے گا یا اللہ آ میرا درجہ کیویں بلند ہو گیا, آ شے مینوں کیویں مل گئی, میں تو دنیا تو آ چکے ہاں, میں تے نیکی کیتی کوئی نہیں. اللہ فرمان گے او تیرا جڑا پتر سی نا اونے نیکیاں کیتیاں نے تے اللہ پاک او دے صدقے او دے بدلے تینوں اجر عطا فرما. کوئی بندہ نیکی کردا ہے والدین واسطے دعا منگے نہ منگے ثواب انہاں نوں اللہ عطا ضرور کر دے. نیک اولاد چھڈ کے جاؤ. صحیح مسلم چ کی ہے, انسان جدو فوت ہو جاندہ ہے اعمال دا سلسلہ ختم الا من ثلاث, 3 عمل بچ دے جنہاں چوں ایک عمل اول دن صالح یدعو لہو, نیک اولاد چھڑ کے مرد ہے تے اولاد دعا کر دیئے, اللہ انہوں ثواب قبر وچ بھی عطا کر دیندے, اوتھے بھی ثواب پہ ملتا ہے. وہ ثواب دیا فیکٹریاں تے لا کے جاؤ نا, اور بچیاں نو قرآن دے حافظ دے بنا کے جاؤ, اور جیڑے رمضان دیاں راتاں جو تیرے واسطے اٹھ اٹھ کے دعا کرن, تو 4 پیسیاں دی خاطر اولاد نو قرآن نہیں پڑھاندا, کیا تیرے بقول مولوی بھوکے مر جان گے تیرا پتر دین پڑھ جائے گا؟ کیا روٹی نہیں لبے گی؟ کیا رشتے نہیں لبن گے؟ کیا پیسے نہیں لبن گے؟ کیا مکان نہیں لبے گا؟ کیا گڈیاں کوٹھیاں نہیں ملن گیاں؟ رب ذوالجلال دی عزت دی قسم اٹھا کے آنا, قرآن نال صحیح معنی چ تو جڑ جا, رب ذوالجلال تیریاں نسلاں دے رزق دا انتظام بھی آ فرما چھڈے گا. یہ کوئی گل ہے جی مولوی بنا دیتا انہوں کسی نے رشتہ نہیں دینا, مولوی بنا دیتا انہوں روٹیاں نہیں ملنیاں, تنخواہ نہیں ملنی, نالے گز گز دیاں زباناں کھول دینے, او مولوی تے روٹیاں بڑیاں کھان دینے, او تو بھی منڈا داخل کرا دے, نہیں جی بھوکا مر جائے گا. کیسا بیانی ہے, کدی آندا روٹیاں نہیں لب دیاں, کدی آندے نے بہتیاں کھا جاندے نے. ہاں ہاں آج تک ایسا نہیں سنیا کہ کوئی مولوی بھوکا مر گیا ہوئے یا کسی مولوی نے تنخواہ واسطے ہڑتال کر دی. سنیا کدی کسی مولوی نے مسجد دا تالا مار دیتا ہوئے؟ ڈاکٹر تے سنے ہوں گے, سنے جے کہ کوئی نہ, اور وکیل سنے جے کوئی نہ, اور بڑے بڑے لوگ احتجاج کرتے نے, جلوس کرتے نے, ڈاکٹر مریضاں نو مرن واسطے چھڈ کے ہاسپٹل دے باہر احتجاج کرتے نے. آج تک کسی مولوی نے احتجاج کیتا کہ میں نماز نہیں پڑھانی, میری تنخواہ تھوڑی ہے. اور دین دے اندر عزت بھی اللہ نے رکھی ہے, برکت بھی رکھی ہے. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ, عزت اللہ دیئے, مومنان دیئے, اللہ دے رسول دیئے, اور انہاں تے ایمان لے آن والیاں دی عزت.
امام کنا جناب محمد جی کہہ دو یار صلی اللہ علیہ وسلم دے رب دا قرآن آ رہے ہیں. اللہ فرماندے نے قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ. فرمایا مالک الموت آئے گا تو اُنڈی ڈیوٹیاں ذمہ داریاں کائنات دے رب نے لگا دیتیاں نے اور تہاڈی روح نو قبض کر لے گا. دوستو ماں بھی نہیں بچائے گی، باپ بھی نہیں بچا پائے گا. اور موت ایک ایسا مسئلہ ہے کہ کسی نو یہ دے اندر شک دی گنجائش کوئی نہیں. ہر مسئلے چ میں آنا اختلاف ہے، ایک بغیر اختلاف دے مسئلہ سے موت ہے. لیکن مومن تے کافر دا فرق ہے کہ مومن مرن تو بعد والی زندگی تے بھی یقین رکھ دے، قبر دے حالات تے بھی ایمان رکھ دے، میدان معاشر تے بھی وہ نظر رکھ دے. آئندہ خطبہ جمعہ انشاءاللہ الرحمن نیک بندے انہاں دیاں صفات خوبیاں اور انہاں دے انعامات جنت دے نظارے اگلے خطبہ جمعہ دے اندر میرا خیال ہے جو رمضان دا آخری جمعہ ہوئے گا بر وقت تشریف لے کے آنا تاکہ پتہ لگے کہ اسی جڑے رب نو منایا ہے، جدے واسطے روزے رکھے نے، نمازاں پڑھیاں نے، تلاوتاں کیتیاں نے، تراویحاں پڑھیاں نے، لوکاں دیاں افطاریاں سحریاں دا انتظام کیتا ہے، رب نے قبول کر لیا تے او دا بدلہ کی ہے. اللہ مینوں تانوں اپنی قبر اشر دی فکر نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.